سارے جہان دا نبی آسرا، نبی دا آسرا ماں حسین دی، خدیجہ آمنہ تے حوا آسیہ نا دی پیشوا ماں حسین دی، مریم بھی جان دی ہائی جنو رب چا ودھاوے، جبریل جہدے بوئے دے بن پچھیا نہ جاوے، خاتون کوئی ایو جیسین دی کیویں ہم سر بنے، جدے قدم تے رکھے حسین سر، او وار سے حیا ماں حسین دی، او دے غلام دے کولو چھن کا چھل دی رہی، دربار تو کھل کے گھر گئی اٹھ دی بہدی رہی، حد مک گئی ہے پھر کربو بلا بچ جو کچھ ہویا ہے، تھیا دیا چادرہ تے بعد کربلا، جے اج بھی غم زدہ ماں حسین دی۔